علماء کرام نے اختصار طور دے اندر سنی ہومن دیاں ترائے علامتاں لکھن، سنی ہومن دیاں ترائے نشانیاں لکھن کہ جہن دے اندر او پاچا ونجن، جہن دے اندر او علامتاں نشانیاں موجود ہومن او تے ہے سنی۔ جے اگر او ترائے نشانیاں نہ پاچا ونجن یا انہیں وچوں ایک نہ پاتی ونجے آکھے ودا تے آکھے ودا، لیکن شریعت دے نزدیک او بندہ سنی نہیں۔ پہلی علامت ہے تفضیل شیخین یا فضیلت شیخین، دوسری علامت ہے حب ختنین، تیسری علامت ہے مسا علی الخفین۔ یہ ترائے نشانیاں ہیں سنی ہومن دیا۔ پہلی علامت کہڑی دسمی؟ تفضیل شیخین یا فضیلت شیخین۔ سنی ہومن دی نشانی یہ ہے کہ ابو بکر تے عمر کو سارے صحابہ تو افضل منو۔ پہلی نشانی سنی ہومن دی یہ ہے کہ سیدنا ابو بکر صدیق، سیدنا عمر فاروق باقی سارے صحابہ تو افضل منو۔ افضل دا مطلب اچھی شان والا منو، سارے وچوں صاحب فضیلت منو۔ یہ سکھی علامت ہے، کوئی رکھی تے کائے نہیں۔ دوسرا نمبر، دوسری نشانی یہ ہے حب ختنین، میرے آقا تے داماد حضرت عثمان، حضرت علی سی۔ بیا جرا داماد حضرت عمرو بن العاص ہوندا ذکر نہیں، حضرت عثمان تے حضرت علی سی۔ انہیں لوگے نال محبت رکھو، انہیں لوگے نال پیار رکھو۔ جے اگر تے کو ساکوں میرے آقا دے داماد نال پیار ہے تے اساں ہیں سنی۔ جے اگر ساکوں حضرت عثمان نال، حضرت علی المرتضیٰ دے نال کہیں قسم دا کینہ ہے، کہیں قسم دا اختلاف ہے، کہیں قسم دی دل وچ قدورت ہے تو پھر اساں سنی نہیں سے۔ یہ میرے خیال گالی پاگیا ہو سن۔ تیجی علامت ہے سنی ہومن دی مسا علی الخفین، موزے دے اتے مسا کرنا۔ گھر وچ ہوو بھی مسا کرو اور سفر وچ ہوو بھی مسا کرو۔ ایک علیحدہ بحث ہے بھئی سفر کتنا ہوئے، لیکن موزے تے مسا کرنا یہ سنی ہومن دی علامت ہے۔ تو آدھے وچوں بعض بندے آکسن کہ جیرے شیعہ حضرات ہیں تو وہ بھی تا پیرے تے مسا کریں، جو تساں کہیں اچھا کرو جلے وضو کریں نا، جلے وہ پہلے باندھن ہاتھ دھو کے پہلے پیر دھوئیں چاہ، پہلے پیر دھوئیں دن، ان دے بعد پورا وضو کریں، وضو کر کے ولا پیرے تے مسا کریں، کہ دے اتے مسا کریں پیریں دے اتے۔ لیکن موزے تے کہانی پاتی بیٹھے رہا دے، موزے نہیں پاتے بیٹھا دے، سکھنے پیریں تے مسا تھیں دے، چونکہ انہیں دے نزدیک پیر دھوان کوئی فرض کا نہیں۔ رافضیں دے نزدیک، شیعیں دے نزدیک پیر دھوان کوئی فرض کا نہیں۔ یہ ذرا پہلے دھوئیں دے بیٹھے رہا دیں، اس واسطے پیریں کو مٹی لگی پھراندی ہے، کدائیں زہری گندگی لگ سکتی ہے، اس واسطے توں دھوئیں دیں، ورنہ انہیں دا عقیدہ ہے کہ بغیر موزیں دے پیریں تے مسا کرنے۔ اسی طرح دوتے بعد روجہ فرقہ ہے جنہیں اپنے آپ کو اہل حدیث آدن، وہ بھی موزے تے مسا تے نہیں کریں دے، وہ تے جرابیں تے مسے کریں دے۔ ڈٹھا کرو سیالے کو حالی تے چلو کوئی مسئلہ کہیں نہیں، گرمی ہے تھوڑی جی سردی ہوئے جراباں پاتی ودے ہوندے جرابیں تے مسا کریں دے۔ تو سنی ہومن دی علامت ایک وجہ کہ موزے تے مسا کر لے، تے موزے چم دے ہوندے، موزے کہتے ہوندن مرکا الوچا گناہ نہیں تھیندا، موزے کہتے ہوندن چم دے ہوندے رہندن۔ سارا موزہ چمدا ہوئے، علماء نے لکھے یا ان کو کم از کم جرا ہے تلو چمڑا ہوئے، اسی طرح تے پاسے کنے چمڑا ہوئے۔ بہرحال چمڑا ہومن موزے واسطے ضروری ہے، پھر مسا کر سکتے ہو۔ اگر چمڑا نہیں تو پھر اندوں تے مسا نہیں تھیندا، پھر پیر دھومن۔
تو سنی ہومن جا نشان علامت کتنا ترائے ابو بکر عمر کو سارے صحابہ تو افضل من لے حضرت عثمان تے حضرت علی سینال پیار کرنے محبت کرنی ہے اور تیجا مسئلہ ہے کو جو موزیں دے اتے چمڑے والے موزیں دے اتے مسا کرنے